چلو اسلام وچ پورے پورے داخل ہو، اپنے مرضیاں تے مانیاں نہ کرو، جیڑا بھی زندگی دا طریقہ ہوئے سب تو پہلے پوچھو اللہ دے قرآن کولو، عقیدے دا مسئلہ اللہ دے قرآن کول پوچھائے ویندے، باقی عمل دا اندازہ میرا محمد رسول اللہ دے سی ویندا، جیڑا طریقہ میرے محمد ہوئے او اپنے دے رائے وجائے، اس گل اللہ کو فرما دیتے ولا تتبعوا خطوات الشیطان، خیال رکھا ہے شیطان دے قدمہ تے نہ چڑھائے پائے، کیوں جرا شیطان اپنے مالک دا حیا نہیں کردا وہ تائیں انسان دا کتے حیا کرے سی، اس گالو خیال رکھا ہے شیطان دے قدمہ تے نہ پہ چڑھائے، شیطان دے پیچھے نہ پہ لگائے، کیوں دو انہو لکم عدو مبین، شیطان تو دا دشمن ہے پیا تے دنیا دے اندر ایک دوست دسے دو فلاں تیرا دشمن ہے، بندہ کتنی اطاعت کرے دے، ایک چٹی داڑھی والا بندے کو دسے دو رستے تے تیرا دشمن کھڑے ہے، وہ بندہ رستہ بھی چھوڑ دیندا ہے پیا، لیکن ساکو ساڈا مالک دسدا پے شیطان تو دا دشمن ہے، لیکن مت وی اساں گل نہ پے مندے، اس گلو سارے کل خانیاں تیجے 40ویں 11ویں 12ویں جمعراتاں اے طریقہ شریعت دا کوئی نہیں لے، اے طریقہ مسلمانہ دا کوئی نہیں لے، اللہ دا نام منو ہر کہیں اپنے اپنے قبرہ چ وجنا ہے پیا، لیکن دی قیامت دے انجنا کہے تو سکو دسا کوئی نہیں، اج کنا توڑے تک گل پہنچ گئی ہے پہ تے جیرے شرک کرنا لین انہاں نال رشتے برادریاں بھی اپنے نہ پہ جوڑا ہے، اپنے نمازاں بھی خراب نہ پہ کرا ہے، اپنے قربانیاں بھی خراب نہ پہ کرائے، اپنے تعلق بھی انہاں نال نہ پہ کرائے، نہ تدی قیامت اللہ پوچھنا تے تو میرے قرآن تے عمل کر کے آیا میں یا کوئی نہ، میرے محمد رسول اللہ دی سنت منی ہوئی یا کوئی نہ، تے وقت مسلمان ہو کے تے کے گل آکسی تو اللہ میں کے کیتا، اس گلو دو اسلام وچ داخل ہونا ہے تو پورے پورے ہو جاؤ، انج نہ ہوئے تو رحمان بھی راضی ہوئے تے شیطان بھی راضی ہو جاوے، انج کدی نہیں ہو سکدا، جویں دی تے رات جمع نہیں ہو سکتی، سردیاں گرمیاں جمع نہیں ہو سکدیاں، ایویں کدی نہیں ہو سکدا، تو رحمان بھی راضی ہو جاوے تے شیطان بھی راضی ہو جاوے، نہیں رحمان دے بندے بن جاؤ، رحمان دا بندہ تاں بندا ہے تو جرا اپنی زندگی دا ہر عمل اللہ دے دسے ہوئے احکام دے مطابق زندگی کرے تے ایمان رکھے تے اللہ دے قرآن نال، اس گلو قرآن لکھن واسطے نہیں آیا، اے قرآن ڈھوراں دے اتو ٹپاون واسطے نہیں آیا، اے قرآن لکھ کے بازو نال تے پٹھا نال بدھاون واسطے نہیں آیا، اے شبینہ تے کلخانیاں تے تیجاں تے پڑھن واسطے نہیں آیا، لوگو اے تے ہدایت دا رستہ دکھاون آیا ہے پیا، اے کو پڑھ کے دیکھو تو قرآن کے پیا دے، دنیا دا کوئی قانون بھی ہوئے، دنیا دی کوئی کتاب بھی ہوئے، اس وقت تک امتحان نہیں ہوندا جب تک پوری دا مطالعہ نہ کیتا جاوے، آخر اے اللہ دا کلام ہے پیا، اے تو اس ذات دا کلام ہے جرا ہمیشہ کولے تے ہمیشہ راسی بھئی، اس دا تا مطالعہ ضروری ہویا، بندہ کرے تا مطالعہ ادا جندے وچ شک دی گنجائش بھی کوئی نہیں، جیری گل بھی دسدا پیے کھری تے صاف پیا دسدا ہے پیا، جندے وچ جھوٹ دا امکان بھی کوئی نہیں، بندہ مطالعہ کرے تا اس کلام دا کرے، لوگوں تو مشہور کیتا ہوئے نا مولیا، خیال رکھا ہے قرآن پڑھ سو تو تک گمراہ تھی ویسو، ایک گل کھڑا لئی ہندو ہے، قرآن پڑھن نال بندہ گمراہ تھی دیتا، باقی کا شیران دی کیا چیز ہے، اتنا وڈا کفریہ لفظ ہے، اس گلو قرآن پڑھن واسطے آیا ہے، عمل واسطے آیا ہے، سمجھن واسطے آیا ہے، نہ کہ دے منہ تے بندہ روٹیاں تے چیرن تے پاڑن تے کلخانیاں تے پڑھن واسطے انج نہیں آیا، اللہ عمل